قلم فاؤنڈیشن دے پربندھ ہیٹھ ستمبر 2022 وچ کینیڈا اندر ہون والی ورلڈ پنجابی کانفرنس دے حوالے نال اکٹھ دا آر پنجاب ہاؤس لاہور اندر کیتا گیا، جیہدے وچ گل بات کرن والیاں جسبیر سنگھ بوپارائے ہوراں دی پنجاب سیوا نوں خوب سراہیا۔ قلم فاؤنڈیشن بہت ہی مقدس کم کر رہی ہے۔ سو اس کر کے سانوں ساریاں نوں، اسیں پنجاب ہاؤس بار بار اس کر کے لے کے آئے ہاں کہ پنجاب ہاؤس جیہڑا ہے اوہ نیک نیتی دی علامت ہے، اوہ اک ایمانداری دی علامت ہے۔ اس توں پہلاں اسیں دس چکے ہاں کہ ایہہ جیہڑا ہال تسیں جیہدے وچ بیٹھے ہو، ایہہ گرو نانک جی دے ناں دے اتے ہے، اور جیہڑا لنگر تسیں اج کھادا اے، ایہہ وی گرو نانک صاحب جی دا اوہ 20 روپے دا لنگر سی جیہڑا تسیں اج کھادا اے۔ جسبیر سنگھ بوپارائے، ایہہ نمائندگی کر رہے نیں ایتھے اج قلم فاؤنڈیشن دی، اور قلم فاؤنڈیشن دے وچ جیہڑی اوہناں دا بہت بڑا پروجیکٹ ہے، جیہڑا پروفیسر ڈاکٹر درشن سنگھ بینس جی ہوراں نے شروع کیتا سی کینیڈا چ۔ ڈاکٹر صاحب ہسٹری دے پروفیسر سن، بہت سنجیدہ، بہت پڑھن والے، بڑی سوجھ سیانپ والے پروفیسر سن۔ رب اوہناں دی بخشش کرے۔ اور اس توں بعد فیر اوہناں دا جیہڑا اجیت ویکلی، اوہ بھین جی ساڈے، بھین جی کملجیت جی، اوہناں نے اوہ بیڑا سنبھالیا۔ اس کانفرنس دا آغاز ڈاکٹر درشن سنگھ بینس ہوراں کیتا سی، جنہاں کافی عرصے تک پنجابی کانفرنس دا انعقاد کیتا اور پاکستان توں بے شمار دانشور، سکالر تے شاعر اوہناں کانفرنس رلت کردے رہے۔ لیکن اوہناں دی فوتگی توں بعد وی اوہ پودا جیہڑا ہے اوہ قائم تے دائم ہے اور جسبیر سنگھ بوپارائے اس پودے دی آبیاری کر رہے نیں، اوہنوں پانی دے رہے نیں اور اس عمل نوں اوسے طرح اگے چالو رکھیا ہے جس طرح کہ درشن سنگھ ہوری کر رہے سن۔ جسبیر سنگھ بوپارائے ہوراں آکھیا کہ قلم فاؤنڈیشن پنجابی لئی کم کرن والیاں نوں پنجابی کانفرنس کینیڈا وچ رلت لئی اچیچا سدا دین دے نال نال اوہناں نوں پنج دریاواں دی دھرتی دا مان وی ماندی ہے۔ کیونکہ اک سپنا جیہڑا ہوندا نا جی، جدوں بندہ لیندا وا، تاں اوہ سپنے نوں پورا کرن دے لئی فیر بہت وڈے وڈے کم کرنے پیندے آ۔ سو ساڈا وی اک سپنا جیہڑا ہے سی، ڈاکٹر درشن سنگھ ہوناں نے لیا سیگا، اوہ تہاڈے ساریاں دے سہیوگ دے نال، کیونکہ تسیں ماں بولی نوں پیار کردے ہو، تے اوہ سپنے نوں جیہڑا ہے اسیں ساکار کرن دے لئی اپنا اک نمانا جیہا یوگدان پا رہے ہاں۔ میری اوس پروار دے نال، ساڈے بھین جی دی اوس پروار دے نال بہت وڈی سانجھ ہے۔ سو ماتا جی 75 سال دے ہو گئے ہن، پر فیر وی اوہناں دے دل دے وچ درد ہے کہ ایہہ جیہڑی اوہناں دے ہسبینڈ نے، اوہناں دے پتی پرمیشر نے، ڈاکٹر درشن سنگھ ہوناں نے ایہہ جیہڑی لڑی توری سی، اس نوں جنا چر آخری ساہواں تک، تے اوہناں نے میری ڈیوٹی لائی ہے کہ پت، جے میں چلی وی گئی تاں توں اس نوں سانبھ کے رکھنا ہے۔ جسبیر سنگھ بوپارائے ہوراں ستمبر 2022 نوں کینیڈا اندر ہون والی ورلڈ پنجابی کانفرنس دے دعوت نامے ونڈے۔ رلتیاں دا کہنا سی کہ ورلڈ پنجابی کانفرنس کینیڈا تے پنجاب ہاؤس دی سانجھ پنجاب سیوا دا بھرواں آر کرے گی۔ کیمرہ ٹیم محمد فاروق تے محمد شہریار دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔